سبحان اللہ. کی پڑھیں گے بولو ذرا؟ 100 بار پڑھیں گی سبحان اللہ سبحان اللہ. ادا مانے اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے. یار اسی نہ بھی کہ اللہ تے ہے ہی پاک ہے. جدو تو کثرت نال کہے گا اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے، اللہ راضی ہو جائے گا. اللہ اللہ اللہ. میرے پاک نبی نے فرمایا بی بی ام ہانی تو پڑھیا کر، 100 بار پڑھیا کر سبحان اللہ. جدو 100 بار پڑھے گی اللہ اینا ثواب عطا فرمائے گا جویں اولاد اسماعیل دے 100 غلام تو آزاد کر دیتے نے. سبحان اللہ. اولاد اسماعیل دے 100 غلام آزاد کرن دا اللہ پاک تنو اجر عطا فرمائے گا. اور 100 بار پڑھیا کر الحمدللہ. اللہ اینا ثواب دے گا جویں اللہ دے رستے اندر 100 گھوڑے تو وقف کیتے نے. اللہ اللہ اللہ. فرمایا واللہ اکبر. اللہ اینا ثواب دے گا جویں 100 اونٹ اللہ دے رستے اندر قربان کر چھڑے آئی. ولا الہ الا اللہ. اللہ زمین و آسمان دا خلا نیکیاں نال بھر دے گا. سبحان اللہ. لو جی اس تو سوکھا تے بہتے اجر والا وظیفہ کوئی نہیں ہے. سبحان اللہ والحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ. سبحان اللہ. اور یار نیکیاں ہی نیکیاں، ماؤں بہنوں نیکیاں ہی نیکیاں، اجر ہی اجر ہے. حالے بھی کوئی محروم رہ جائے تو او دا نصیب ہے، حالے بھی کوئی محروم رہ جائے تو او دی قسمت ہے. مالک کائنات نے اتنے آسان وظیفے اپنے پاک نبی دے ذریعے ساڑھ تک پہنچا دیتے نے. اللہ اللہ اللہ. اور آپ نے فرمایا اللہ پاک دے فرشتے پھردے رہندے نے، چکر لگاندے رہندے نے. کوئی ایسی مجلس مل جائے جتھے اللہ دے بندے اللہ نو یاد کر رہے ہون، جتھے اللہ دیاں بندیاں اللہ نو یاد کر رہی ہون. سبحان اللہ سبحان اللہ. جتھے اللہ پاک دا ذکر ہو رہا ہوئے فرشتے مجلس نو ٹھانپ لیندے نے، گھیرا پا لیندے. اے اللہ والے اللہ دا ذکر کرتے رہندے نے، سبحان اللہ پڑھتے رہندے، الحمدللہ پڑھتے رہندے، لا الہ الا اللہ پڑھتے رہندے. اللہ پاک دے فرشتے انہاں دے حق اندر دعاواں کرتے رہندے نے. سبحان اللہ. انج سیڑاں تے گھیرا پا کے فرشتے بہ جاندے نے. اللہ دے بندے اللہ دا ذکر کر رہے ہوندے نے، سبحان اللہ الحمدللہ پڑھ رہے ہوندے نے. فرشتے دعا کرن یا اللہ انہوں معاف کر دے، یا اللہ ویکھ کوئی کتوں آیا کوئی کتوں آیا، یا اللہ کو پیدل آیا کوئی سائیکل تے کوئی موٹر سائیکل تے کوئی گاڑی تے آیا. مالکا تیرا ذکر کر رہے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر. اللہ تے انہوں معاف کر دے. کون دعا کر دے نے؟ مقدس جماعت، پاکیزہ جماعت جنہ دا گناہ ہی کوئی نہیں، 24 گھنٹے اللہ دی حاضری دین والے فرشتے دعا کر دیں. سبحان اللہ. ایک دن نا حضرت سلیمان علیہ السلام اپنے تخت پہ بیٹھے نے، ہوا نو آرڈر فرمایا فلاں علاقے کے اندر میرا تخت لے جا. ہوا تخت نو اڑا کے لے جا رہی ہے. اتے جناب سلیمان علیہ السلام بیٹھے نے. اللہ اکبر کبیرہ. ہوا تخت نو اڑا کے لے جا رہی ہے. ایک بندہ کو دیہڑی مزدوری کرنے والا غریبڑا جا بندہ، ماڑا کمزور جا بندہ، انہیں زمین تے کھڑے ہو کے ویکھیا جویں جہاز اڑ رہا ہوندا ہے، جناب سلیمان دا تخت اڑ رہا ہے. اے ویکھ کے کہندا سبحان اللہ. کیا؟ سبحان اللہ ما اوتیا آل سلیمان. سبحان اللہ ما اوتیا آل سلیمان. سبحان اللہ ما اوتیا آل سلیمان. سبحان اللہ. اللہ تیری شان ہے، اللہ تیری ذات پاک ہے. تو کنا نواز آل سلیمان. جناب سلیمان نے سن لیا، ہوا نو تخت آرڈر دیتا ہے تخت زمین تے لے جا. تخت زمین تے آ گیا. اس بندے نو بلایا، او اللہ والیا، او سبحان اللہ کہنے والیا ذرا گل تے سننا. اے اللہ دا بندہ قریب آیا.
کی کہہ رہے سے؟ کہنا جی میں کوئی حسد نہیں کیتا، میں کوئی پیڑا جملہ نہیں بولیا، میں تہاڈی شاناں ویکھیاں، تخت ویکھیا، بخت ویکھیا، میں اللہ دی تعریف کیتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ، میں تے اللہ دی تعریفاں کیتیاں نے۔ جناب سلیمان علیہ السلام نے فرمایا سن لے اینا میرا تخت قیمتی نہیں جنہ تیرا جملہ سبحان اللہ قیمتی ہے۔ سبحان اللہ، او مل میرے تخت دا مول نہیں، جیڑا مول تیرے سبحان اللہ دا ہے، اے اللہ دا کلمہ ہے، اے اللہ دی تعریف ہے، اے اللہ دا ذکر ہے۔ میرا تخت عارضی ہے، میرے دنیا تے کم آئے گا، پر تیرا سبحان اللہ قبر چ بھی کم آئے گا، حشر چ بھی کم آئے گا۔ سبحان اللہ نو معمولی نہ سمجھ، سبحان اللہ نو معمولی نہ سمجھ، اے اللہ پاک دا ذکر ہے، اللہ دی یاد، اللہ اللہ اللہ۔ مسلمانوں اسے بات میں عرض کر رہے ہیں، سب قرآن کہہ رہے ہیں اذکر اللہ ذکرا کثیرا۔ مومنوں کثرت نال اللہ نو یاد کریا کرو، زیادہ تو زیادہ اللہ دا ذکر کریا کرو۔ اللہ اللہ اللہ، سفروں میں اللہ نو یاد کرو، حضر جو اللہ نو یاد کرو، بیماری جو اللہ نو یاد کرو، تندرست ہو اللہ نو یاد کرو، امیری جو اللہ نو یاد کرو، غریبی جو اللہ نو یاد کریا کرو، تنگیاں جو تو اللہ نو یاد کرو، آسانیاں جو تو اللہ نو یاد کریا کرو۔ اللہ اللہ اللہ، تنگیاں تکلیفاں بھی دور کر دے تے اللہ کر دے، پریشانیاں بھی دور کر دے تے اللہ کر دے۔ اللہ اللہ اللہ، مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ، مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ۔ جنہ دا جہان تے بندا نہیں کوئی، جنہ دا جہان تے بندا نہیں کوئی، اوہناں نو وی پال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ، اوہناں نو وی پال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ۔ نبیاں تے ولیاں دا اے ہوئی فیصلہ، نبیاں تے ولیاں دا اے ہوئی فیصلہ، نبیاں تے ولیاں دا اے ہوئی فیصلہ، عروج تے زوال دائے اللہ بادشاہ، مشکلاں نو ٹال دائے اللہ بادشاہ، مشکلاں نو ٹال دائے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دائے اللہ بادشاہ، مشکلاں نو ٹال دائے اللہ بادشاہ۔ اللہ اللہ اللہ، حضرات گرامی میرے پاک نبی دا فرمان، ابن عباس رضی اللہ تعالیٰ یعنی عبداللہ بن عباس فرماتے نے، نبی پاک نے فرمایا من کثرت خمومہ وحمومہ فلیکثر لا حول ولا قوت الا باللہ۔ اے وظیفہ مردو یاد کر لو، بیویو یاد کر لو، چھوٹے یاد کر لو، بڑے یاد کر لو۔ جناب عبداللہ بن عباس فرماتے نے، نبی پاک نے فرمایا جنہوں پریشانیاں کیرا پالن، تنگیاں تکلیفاں کیرا پالن، جنہوں ٹینشناں کیرا پالن، آپ نے فرمایا اس بندے نو چاہیے کہ کثرت نال زیادہ تو زیادہ پڑھائی شروع کر دے، زیادہ تو زیادہ پڑھنا شروع کر دے کہ لا حول ولا قوت الا باللہ۔ اے جملہ اے کلمہ جنت دا خزانہ نبی پاک نے قرار دیتا ہے۔ زیادہ تو زیادہ پڑھیا کرو کی لا حول، اے موٹے موٹے وظیفے پریشانیاں تو بچان والے، ٹینشناں تو بچان والے، مصیبتاں تو نکالنے والے،
بی بی ام عمیس کہندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے کول آئے، آپ نے فرمایا بی بی یہ وظیفہ پڑھیا کر، مشکلاں چ کم آئے گا، پریشانیاں چ کم آئے گا، دکھاں چ کم آئے گا، ٹینشناں چ کم آئے گا۔ میں پوچھے اللہ دے رسول جی کیڑا کلمہ یاد کراں، کیڑا کلمہ پڑھیا کراں؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کثرت نال پڑھیا کر، اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا، اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ سوکھا جے وظیفہ اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا، پڑھ لو اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا، اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ اے وظیفہ پڑھیا کرو، اللہ ٹینشنوں تو نجات دے گا، اللہ پریشانیاں تو بچائے گا، اللہ مشکلیں آسان کر دے گا، اللہ تنگیاں دور کر دے گا۔ ایک لا حول ولا قوت الا باللہ، دوسرا اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا، اور تیسرا وظیفہ یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہ اللہ اللہ، ایک استغفر استغفر اللہ استغفر اللہ، پنجواں نبی پاک تے درود۔ اے پانچ تو چیزاں اللہ دی قسم ہے نبی پاک دا تحفہ جے، اے تحفہ جے نبی پاک دا تحفہ۔ درود شریف، استغفر اللہ کثرت نال، اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا، یا حی یا قیوم برحمتک نستغیث یا استغیث، اللہ اکبر۔ استغفار، لا حول ولا قوت الا باللہ، یا حی یا قیوم برحمتک استغیث۔ اے وظیفے اپنی زندگی دا حصہ بنا لو، سویرے واک کرو، رات کو سیر کرو، پڑھتے رہا کرو، دکان تے فارغ بیٹھے ہو پڑھتے رہا کرو، موٹر سائیکل تے جا رہے ہو پڑھتے رہا کرو، سائیکل چلا رہے ہو پڑھتے رہا کرو، فارغ بیٹھے ہو پڑھتے رہا کرو، گپاں دی بجائے اللہ دا ذکر کریا کرو، اللہ اللہ اللہ۔ ایک گپاں قیامت نو شرمندہ کر دین گیاں تے ذکر اللہ دا انشاءاللہ راضی کر دے گا۔ آخر کتاباں کھلیاں نے، اللہ دے سامنے اعمال نامے کھلنے نے، جو میں بولیا میں سن لاں گا، جو تساں بولیا تسی سن لو گے۔ ہر بندے دی زبان دا بول او دے سامنے مووی طرح آ جائے گا، ویڈیو کیمرے دی طرح آ جائے گا، جو بولیا جو کیتا ہے ہر بندہ اپنی اکھاں نال ویکھ لے۔ اقرا کتابک، اللہ کہے گا بندے اپنی کتاب پڑھ لے اپنی کتاب، ویکھ لے اپنی کرتوتاں کی کر کے آئے، کی بول کے آئے، کی کہہ کے آئے، سب کچھ اپنی نظراں نال ویکھ بھی لے، اپنے کناں نال سن بھی لے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ڈائری سونی لکھاؤ، کتاب سونی لکھاؤ، اپنی ڈائریاں اچھیاں بنا لو، تیرے کندیاں تے دو بندے خدا نوٹ کر دینے تیری، ہر ادا سونی کر کے تو ویرا ڈیری لکھا، جیڑی اللہ نے تینوں دینی وخا۔ اللہ اللہ اللہ۔ حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، قرآن کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ جدو آیت آئی نا زکات دے بارے، جڑے لوگ زکات نہیں ادا کر دے، اللہ دا حصہ نہیں کر دے، سارا مال ہڑپ کر جاندے نے، عیاشیاں تے لایا، ادھر ادھر فضول خرچیاں تے لا چھڑیا، قیامت والا دن ہوئے گا، انہاں دے پیسے لوہے دے بنا کے گرم کر کے انہاں دے پہلوؤں تے پیشانیاں تے ڈم لائے جان گے، انہاں دی پیشانیاں تے پہلوؤں تے ڈم لائے جان گے۔ صحابہ کمب گئے، تھر تھرا گئے، اللہ اللہ اللہ۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ کوئی ایسا خزانہ
کوئی ایسا خزانہ دسو نا اسی دنیا والوں توجہ ہٹا کے اس دولت نعمت والا اپنی توجہ کر لیے. آپ نے فرمایا 3 چیزاں پلے بن لو. 3 چیزاں دنیا دا کوئی خزانے دا مقابلہ نہیں کر سکتا. دنیا دی کوئی کرنسی دا مقابلہ نہیں کر سکتی. دنیا دا کوئی مال دا مقابلہ نہیں کر سکتا. آپ نے 3 چیزاں بیان فرمائیاں. آپ نے فرمایا لسان ذاکر، زبان ہمیشہ اللہ دا ذکر کرنے والی. زبان ہمیشہ اللہ دا. تو میں گل سنائی سی نا، واہ سال پہلے ایک بزرگ نال ناشتہ کرنے دا موقع ملیا ادھر کمیر دے علاقے سے. یقین کرو ادھر لقمہ منہ چ پاوے، ہر لقمے تے کہے الحمدللہ الحمدللہ، جویں زندگی چ پہلا کھانا ملے ہوندا ہے انج اپنے مالک دا شکریہ ادا کر رہے. اوے اسی تے 5 ٹائم کھانے کھا کے کدے اللہ دا شکر نہیں کیتا. ایک لقمے تے کہہ رہے الحمدللہ. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لسان ذاکر، زبان اللہ دا ذکر کرنے والی، زبان اللہ دا ذکر کرنے والی. خوشی آئی الحمدللہ، تعجب آیا سبحان اللہ، بلندی تے چڑھیا اللہ اکبر، نیچے اتریا سبحان اللہ، سواری تے سوار ہویا سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وإنا إلی ربنا لمنقلبون. نویں کپڑے پائے دعا پڑھی، نواں چن ویکھیا دعا پڑھی، دودھ پیتا اللہم بارک لی فیہ وزدنا من، روٹی کھادی الحمدللہ الذی اطعم وسقا وصوغہ وجعل لہ مخرجا الحمدللہ الذی اطعمنی وسقانی وجعلنی من المسلمین. بیت الخلا اندر گیا، بیت الخلا اندر گئی، واش روم اندر گئے، بچیاں نو یاد کرا دیو اللہم انی اعوذ بک من الخبث والخبائث. باہر نکلے غفرانک اللہ اللہ اللہ، قدم قدم تے اللہ دا ذکر ہے. وضو شروع کیتا بسم اللہ، وضو کر لیا، پھر اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین. قدم قدم تے دعا، نماز ساری دی ساری دعائے، قیام اندر بھی دعا سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک یا اللہم باعد بینی وبین خطایایا کما باعدت بین المشرق. ساری دی ساری دعا، رکوع اندر بھی دعا، سجدے اندر بھی دعا. اللہ اللہ اللہ. مسلمانہ قدم قدم تے اللہ دا ذکر کریا کر، قدم قدم تے اللہ نو یاد کریا کر، قدم قدم تے اللہ دا ذکر کریا کر. نبی پاک نے فرمایا لسان ذاکر، زبان ہوئے اللہ دا ذکر کرنے والی، دنیا دی کوئی دولت دا مقابلہ نہیں کر سکتی. اور دوسرا نبی پاک نے فرمایا وقلب شاکر، وقلب شاکر، دل ہوئے اللہ دا شکر کرنے والا، دل ہوئے اللہ دا. اے نہ ہوئے پورا بکرا کھا گیا، پورا مرغا کھا گیا، پھر دنداں تیلیاں مار کے کہتا ٹیسٹ نہیں آیا، سواد نہیں آیا. اور نہیں اپنے مالک دا شکریہ ادا کر. اللہ دی قسمیں، اللہ دی ترتی تے ایسے ایسے بندے موجود نے، ایک ڈنگ دا کھادا اگلے ڈنگ دا کھانا ہی کوئی نہیں، اگلے ڈنگ دا آٹا ہی کر کوئی نہیں ہے. ناشتہ کیتا ہے دوپہر دے کھانے دے واسطے آٹا ہی کوئی نہیں، تو تو نے شکریہ کرنا ہے. سواد نہیں آیا، چس نہیں آئی، ٹیسٹ نہیں آیا، مزہ نہیں آیا. اپنے مالک دا شکریہ ادا کریا کر، جیسا ملے کھا کے اللہ دا شکریہ ادا کریا کر. اللہ اللہ اللہ. حضرات جڑی بات میں عرض کر رہے ہیں لسان ذاکر، زبان اللہ دا ذکر کرنے والی، وقلب شاکر، دل اللہ دا شکر کرنے والا، اللہ دی ہر ہر نعمت اللہ دا شکریہ ادا کرنے والا. اور تیسرا نبی پاک نے فرمایا وزوجۃ مؤمنۃ تعینہ علی ایمانہ، وزوجۃ مؤمنۃ تعینہ علی ایمانہ.
جنہوں اللہ نیک بیوی عطا کر دے وے ایمان دے معاملے اندر معاملت کرنے والی نیک بیوی عطا کر دے وے نیکی دے کم تعاون کرنے والی جنہوں اللہ نیک بیوی عطا کر دے وے نماز روزے دے معاملے تعاون کرنے والی اولاد دی تربیت دے معاملے تعاون کرنے والی نیکی دے معاملے تعاون کرنے والی اللہ پاک جے بیوی عطا کر دے وے آپ نے فرمایا یہ ایڈے بڑے خزانے نے کہ دنیا دا کوئی خزانہ دا مقابلہ کر ہی نہیں سکتا دنیا دا کوئی خزانہ دا مقابلہ نہیں کر سکتا اللہ دے ذکر نو معمولی نہ سمجھو اللہ دے ذکر نو معمولی نہ سمجھو میرے پاک نبی جناب محمد کہہ دیو صلی اللہ تعالیٰ علیہ وسلم اللہ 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 میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی کو لے تقسیم واسطے مال آیا آپ مسجد اندر مال تقسیم کر رہے ہیں آٹا تقسیم کر رہے ہیں غلہ تقسیم کر رہے ہیں کھجورہ تقسیم کر رہے ہیں غلام تقسیم کر رہے ہیں جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ فرمان لگے فاطمہ تیرے بابا مال تقسیم کر رہے ہیں جا جا کے تو بھی گزارش کری بابا جی چکیاں پیس پیس کے ہتھاں تے نشان پہ گئے کندھیاں تے مشکیزے ٹو ٹو کے کندھیاں تے نشان پہ گئے ابو جی کو خاتمہ دے دیو کوئی نکرانی دے تو جڑی میرے نال تعاون کریا کرے اللہ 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 بی بی فاطمہ نبی پاک دے گھر گئیاں آقا مسجد دے اندر موجود نے بی بی فاطمہ انہاں قدماں تے اپنے گھر آ گئیاں ہچکچاہٹ دی وجہ تو نبی پاک نو کی عرض کراں گی ابا جی نو کی عرض کراں گی آقا کی جواب دین گے سنگ دیا واپس آ گئیاں شرمان دیا واپس آ گئیاں نبی پاک گھر تقسیم تشریف لے آئے اما عائشہ نے دسیا آقا جی تہاڈی بیٹی آئی سی ایس کم آئی سی تے حوصلہ ہی نہیں پیا اوویں ہی واپس چلی نبی پاک بیٹھے ہی نہیں اپنی بیٹی دے گھر چلے گئے بیٹی فاطمہ پتر ابو نو ملیا بغیر ہی آ گئی ہیں کوئی گل بھی نہیں کیتی ابو نال ابو جی میں نہ کسے کام گئی سا تے حوصلہ ہی نہیں پیا حوصلہ ہی نہیں پیا فرمایا پتر کی کام سی ابا جی کوئی خاتمہ میں کو خاتمہ لے آواں کوئی باندی لے آواں فرمایا پتر چھڈ باندیاں نو خاتمہ نو تینوں وظیفہ دسنا میں اور لوگوں سنو لوگاں نو باندیاں غلام دیتے نے گندم تے کھجوراں دتیاں نے اپنی دھی نو وظیفہ یاد کرایا ہے کوئی ایسا دنیا تے پیر مل جائے گا اپنی بیٹی نو وظیفہ یاد کرایا فرمایا بیٹی وَعْمَلِي عَمَلَ أَهْلِكَ اپنے گھر دا کم شوق نال کریا کر اذا اخذت مسجدك جدو سون لگے اپنے بستر تے آئے سبحی ثلاثا وثلاثین واحمدی ثلاثا وثلاثین وکبری اربعا وثلاثین اے میری لاڈلی بیٹی اے میری چہیتی بیٹی جنتیاں بیبیاں دی سردار فاطمہ اے میرے دل دی بہار فاطمہ اے میری پیاری بیٹی فاطمہ سارا دن شوق نال کم کرے جا کر جدو رات نو تھک جائیں بستر تے آئے تے آ کے بستر تے 33 بار سبحان اللہ کہہ لیا کر 33 بار الحمدللہ کہہ لیا کر 34 بار اللہ اکبر کہہ لیا کر اللہ پاک تیری سارے دل دیاں تھکاوٹاں دور کر دے گا اللہ پاک سارے دل دی تھکاوٹاں دور کر دے گا اذکر اللہ ذکرا کثیرا تاں میں پیار نال کہنا چاہنا کہ بگڑے سارے کم بناندا اللہ سارے آندی گل بناندا اللہ بگڑے سارے کم بناندا اللہ ماڑے آندی بھی گل بناندا اللہ اللہ اے بختاں دیو ماریو رب نو یاد کرو اے بختاں دیو ماریو رب نو یاد کرو ستڑے سب دے لیکھ جگاندا اللہ
سارے آندی گل بناندا اللہ اے اللہ اے۔ اللہ کی کہندے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، وچ قرآن دے خود فرماندا اللہ اے، وچ قرآن دے خود فرماندا اللہ اے، سارے آندی گل بناندا اللہ اے اللہ اے، بگڑے سارے کم بناندا اللہ اے، سارے آندی گل بناندا اللہ اے۔ آخری بار میں یاد کرا دیاں، 5 چیزاں اپنی زندگی دا حصہ بنا لو۔ لا حول ولا، پڑھ لو، اللہ اللہ ربی لا اشرک بھی شیئا، یا حی یا قیوم برحمتک، کلے واسطے استغیث، سارے واسطے نستغیث، اللہ اللہ اللہ، استغفر اللہ استغفر اللہ۔ 5واں نبی پاک دی ذات درود نماز والا پڑھو گے زیادہ افضل ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم۔ اے 5 چیزاں دا وظیفہ اپنی زندگی دا حصہ بنا لو، انشاءاللہ کسی چیز دی تھوڑ نہیں آئے گی، کسی چیز دی کمی نہیں آئے گی۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ تعالی یاد رکھن دی توفیق عطا فرمائے۔ مرکز زمزم جانے والوں